مومن دا من دا نہیں مومن دا جی ٹھر دے سنیاں دا جی ٹھر دے سچیاں دا جی ٹھر دے نمازاں ابو بکر پچھوں میرا پیر علی پڑھ دے نمازاں ابو بکر پچھوں میرا پیر علی پڑھ دے میرا پیر علی پڑھ دے آپ تھک گئے ہیں مجھے شک ہو رہا ہے کہ آپ تھک گئے ہیں مگر آپ مانیں گے نہیں کہو بے شک اللہ آپ نہیں تھکے آپ آخری شعر پڑھتے ہیں ذرا دونوں ہاتھ تو کھڑا کریں ماشاءاللہ جو تھک گئے ہیں بالکل آخری شعر پڑھتے ہیں عرض کروں گا کہ اساں یوم مناونے اساں یوم مناونے نام ابو بکر دلے جن کالا بھجامنے نام ابو بکر دلے جن کالا بھجامنے اساں یوم مناونے